مارے مسلمانو سنو نبی ایک مہینے دا ہوے تے سال دے برابر نظر دے سال دا ہوے تے دو سال دا نظر دے پنج سال دا ہوے تے 10 سال دا نظر دے لوگو سنو کیوں نبی دی تربیت کرن والا خود رب العالمین ہوندے نبی حسن و جمال وچ بے مثل تے بے مثال ہوندے میرے بھائیو جناب حضرت بی بی حاجرہ پاک نے فرمایا او میرا بیٹا آ جا تیرے ابے دا حکم ہو گئے بیٹے دی تیاری کراؤ پترا آ تو دھاگن میں تیرے کپڑے تیار چکرے نہیں حضرت اسماعیل علیہ السلام نے غسل فرمائے ماں نے سہنے کپڑے دیتے حضرت اسماعیل پاک نے سہنے کپڑے پا گئے دین اگلے جملے دے غور فرماؤ ماں نے پت کو دھاتا دیتے سہنے کپڑے پاتے دیتے ماں دا دل نہیں رجا پر میں نے پترا آ میں تیرے نبوت والی اکھاں دے اندر سرمہ وی آپ چپاواں مسلمانو سنو جناب حضرت بی بی حاجرہ پاک نے سرما چاہتے اپنے بیٹے دے نبوت والے اکھا مبارک نے سرما دی دھار لئیے پر میں نے بیٹا آ میں تیرے زلفاں دے نال کنگھی وی دیواں چاہ ماں نے کنگھی دیتی ہے زلفاں کو جوڑے ماں نے فرمایا میرا بیٹا ہن ذرا نبوت والی دستار دا سر دے رکھ جناب حضرت اسماعیل پاک نے دستار مبارک سر مبارک دے رکھیے ہن ذرا غور فرماؤ جڑے ویلے تیاری ہو گئی ہے اللہ دے نبی کو خوشبو لاون دی لوڑ کہ نہیں ہوندی جبکہ خوشبو لاونا نبیاں دی سنت ہے اللہ دی قسم نبی دے وجود وچ جڑا پسینہ دے او خوشبو او پسینے دی جڑی خوشبو ہے دنیا جہان دے اتر کٹھے کرو بن نبی دے پسینے دی خوشبو دا کوئی خوشبو مقابلہ نہیں کر سکدی جناب حضرت ابراہیم علیہ السلام کو گھر والی فرمائے فرمینے ابراہیم اللہ دے خلیل جی پتر تیاری کر گی دی فرمایا آج دا چھری دا چاہ کے میں کو آ دے آئے آئے چھری دا چاہ کے میں کو آ دے آئی دی ماں ہوئے ہاں نے پھڑک بنیا جگر پھٹ بنیا بر نبی ہونن نبیاں دے ماما ہونن اسماعیل دی ماں آئی نا چھری چاہ فرمایا آج رسی چاہ کے میں کو آ دے جناب حضرت ابراہیم علیہ السلام نے گھر وچ چھری چاہتی ہیں رسی چاہتی ہیں اپنے بیٹے اسماعیل پاک نال لائے لیکن حضرت حاجرہ پاک نے اے نہیں پوچھا پر میں اللہ دے خلیل پتر کو دنا لئی ویندے ہو مر چھری چاہ کے کیوں ویندے پیو رسی چاہ کے کیوں پہ ویندے ہو قربان ونیا نبی دی گھر والی دی عظمت دوں کہ نبی دا مقام جان دے کہ نبی ظلم نہیں کر سکدا نبی ظلم کرن دو پاک ہونے مسلمانوں ظلم کرنا نمرودیاں دا کم ہے ظلم کرنا فرعونیاں دا کم ہے ظلم کرنا حامان دا کم ہے ظلم کرنا شداد دا کم ہے دے مخلوق دے ترس کرنا نبیاں دا شیوائے نبیاں دا شیوائے مر یارا سنو یارا سن نماز پڑھ دیں تو اپنے واسطے تلاوت کرنے تو اپنے واسطے میری نماز دا فائدہ تو کو نہیں پہنچنا میری تلاوت دا تو کو فائدہ نہیں تھینا خدا دی قسم اے دا اپنی ذات واسطے عبادت اے جے کار کہ جڑی مخلوق کو بھی فائدہ دے وے یعنی سب تو وڈی عبادت مخلوق دی خدمت ہے انسانیت دی خدمت سب تو وڈی عبادت ہے بر یارو گل مکاواں جناب حضرت ابراہیم علیہ السلام بیٹے کو نال لا کے مکے پاک وچ چلے کتھاں گئے کیڑے پاسے روانہ ہوئے میدان مینا والے پاسے روانہ ہوئے او لگا حضرت ابراہیم علیہ السلام گھر وچ باہر نکلن بر شیطان نے صفے ماتم بچھا دیتا ہائے ہائے کیتی رل گئی ام اج خلیل کامیاب ہو گیا بھنا ٹھوکری ماری کتھے آیا حضرت بی بی حاجرہ پاک دے دروازے دے آیا آ کے دے بی بی حاجرہ دس تو کونے اکھن لگا میں تیرا خیر خواہاں دس کئی خیر خواہی کرنا چاہنی ہے فرمایا اپنے ہاتھ دے نال پتر کو سونے کپڑے پوائنی اپنے ہاتھ دے نال سرما پوائی اپنے ہاتھ نال کنگھی دیتے اج اپنے گھوٹ کو اپنے سونے پت کو تیار کرا کے ابراہیم علیہ السلام نال بھیجے جانی ہے کہ حضرت ابراہیم نے گھر وچ چھری چاہتی ہے رسی چاہتی ہے کیوں چاہتی ہے فرمایا رات خواب دیتے سی خواب حکم تھے کہ پت دی قربانی کر میدان مینا دے ذبح کرن پیا ویندے لوگو ماں وی ماں ہئی جناب حضرت بی بی حاجرہ پاک نے جواب دیتا او مردودا او شیطان لانتیاں
نکل ون میرے درد دور تھی ون پہلی دا گالے ابا پتر کو ذبح نہیں کر سکدا اگر خلیل نے ذبح کیتا بھی صحیح دا اپنی مرضی نال نہیں بینیاں دی مرضی نال ذبح کرنے سے مسلمانوں سنو جناب حضرت بی بی حاجرہ پاک نے جواب دیتا ظالمہ میں نے درد نکل ون خدا تیرے تے لعنت کرے اللہ نے میں کو ایک بیٹا اسماعیل عطا فرمائے اگر رب ڈھیر دے ویا ایں خلیل منگدا ونیا میں تیار کر کے پیش کرے دی ونیا تو خلیل اللہ اللہ دی محبت ذبح کرے نا ونے ہا مسلمانوں سنو جناب حضرت بی بی حاجرہ پاک نو شیطان واپس ولیا جناب حضرت اسماعیل پاک دے قریب بھائے آکھن لگا اسماعیل کیا پیا کرے نے ابے دے نال نہ ون پچھا گھر بھجون واپس ول ون اج تے کو ابا ذبح کرنا چاہندے او مسلمانو سنو جناب حضرت اسماعیل پاک نے فرمایا کیوں ذبح کرنا چاہندے فرمایا خواب ڈٹس اللہ دا حکم تھے تو ہوں ذبح کرنا چاہندے پر حضرت اسماعیل علیہ السلام نے فرمایا او بدبختا اے دا میں ایک اسماعیل اگر اللہ دا حکم تھے پھر میرے دل دی تمنا ہے میرا والد میں کو اللہ دی محبت وچ ذبح کر چھوڑے پھر اللہ میں کو زندگی دے دے وے پھر میرا ابا میں کو ذبح کر چھوڑے پھر اللہ میں کو زندگی دے دے وے سو بار اللہ میں کو زندگی دے دے اللہ دا پاک نبی میں کو اللہ دی محبت وچ ذبح کرے نہ رہ ونجے فرمایا میں این گال وچ راضی ہاں جکر میرا رب راضی تو میں اسماعیل وی راضی تے میرا ابا وی راضی اتو ہٹا خلیل پاک دے گوال گیا آکھن لگا خلیل ہی میں خواب آوے دران دن اے کیا پیا کرے نے نا کر لون جا سکھ دینا بیٹا ہی اپنی نسل پیا مکے نے خلیل پاک جو دیٹھا نا ایمیں تلے ہاتھ مارا ایمیں ہاتھ جو مارا نا تے سات کنکر آیا ہاتھ وچ کتنے آیا اے جمرہ اولا تے جمرہ وسطی تے جمرہ کبری پہلا شیطان دے دوجا شیطان دے تیجا شیطان ایمیں ہے نا صحیح خلیل پاک نے ایویں جناب کنکری چاتی ہے فرمانے بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر انہیں سات کنکریاں اللہ دا نام گھن کے مارے شیطان دے بتھان دے لگیاں شیطان بھننا اگاں ون کے ول لکڑیج گیا دوجھا وار ولکن لگا فرمایا میں تیرا خیر خواہاں پتر کو ذبح نہ کر او لوگو جناب حضرت ابراہیم علیہ السلام نے وط زمین تو کنکریاں چاتیاں سات کنکریاں آیا خلیل نے وط ماریا ہن سنو جڑا آخری شیطان نے جتے آخری شیطان کو وٹ مرے نے اتھائی پہاڑ دی شکل بن گیا رستے دے رکاوٹ دا سبب بن گیا خلیل پاک نے وط کنکریاں چاتا شیطان کو مارا مسلمان ہو خلیل پاک نے شیطان کو کنکریاں مارن اللہ کو اتنا پسند آگے فرمے نے میرے یارا مرے دا شیطان کو کھنے برے شیطان تے دے دشمنے میں رحمان دے دشمنے یہ کنکریاں مارنا میں اللہ کو اتنا پسند آگے میں حج دا رکن مرا دے سا جب تک ہر آمن والا حاجی شیطان کو کنکرا نہ مرے سی میں خدا حج بھی قبول نہ کرے سام مسلمانوں اگھان چلو جڑے ویلے میدان منا دن نہ پہنچے گل مکاؤں میدان منا دن نہ پہنچے جب میدان منا دن نہ پہنچے خلیل نے فرمایا میرا بیٹا فرمایا میرا بیٹا جی ابا حضور فرمایا میں خواب وچ دیتھے دیکھو ذبح کریندا ہویا تو تیار ہے یا کائنا تو ای کم مست ایگری ہے یا کائنا خدا دی قسم نبوت نے نبوت کو جواب دیتا فرمایا ابا جلتی کر دے نلا مت اللہ دی رحمت نہ رس ونجے میں کو صابرین دی جماعت وچوں پیسوں او لگا جناب حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا پت تیار تھی ابا میں تیار ہاں بر میرا چند گال ہی ہیں پر میں ابا میں تیار ہوں پر میرا چند گالیاں پر میں نے پتر دس کیاں گالیاں پر میں نے ابا جڑا میں گھر وچوں تیاری کر کے چلیا ہم میری اما انتظار وچوں سی میرا پتر گئے دے ہونے واپس ولیا ابا میں اپنا چولا مبارک لہندا پیاں چولا مبارک لہا کے دینا ایک اوپر رکھ دیو ای گلوں جڑا واپس ویسو میرا چولا میری اما کو بطور نشانی منجری واہے لوگوں اللہ دی قسم دیکھو
انہاں ماواں کولوں پوچھ کے دیکھو جنہاں ماواں دی جوان اولاد ٹر گئی یا معصوم بچے ٹر گئے ماواں سال سال صندوقاں دے اندر پتراں دے چولے پتراں دے پٹکے لکائی رکھ دین پتراں دے چولے دے دین نشانی ترگی رکھی رکھ دین میرے بھائیو سنو پر میں نے ابا لہیندا اینگلوں پیاں کیوں ذبح کرن دے ویلے خون نکلنے خون دے چھٹے پے گئے مت میری اماں دیکھے میری اماں دا دل نہ دکھ ونجے میں اپنی ماں دا دل نہیں دکھاونا چاہندا مسلمان سنو پر میں پوترا ایویں چکرے نے پر میں نے ابا اپنے کپڑے وی کنج گھنو تواڈے کپڑوں تے وی میرا خون نہ آوے کیوں جنا واپس ویسو مت تواڈے کپڑاں دے خون کو ڈے کے میری اماں محسوس نہ کر ونجے میرے پتر نال کیا گزری پر میں ابا ایویں چکرے نا پر میں ابا بھائی گالے میرے ہاتھ وی بدھو چا میں نے پیر وی بدھو چا او میرا پوترا ہاتھ دے پیر کیوں بدھے نے پر میں نے ابا جڑا میں کو ذبح کرے سو آخر روح نکلنی ہے ول میرے ہاتھ وی طرف سن میرے پیر وی طرف سن ابا میں ای گلو ہاتھ دے پیر بھی بدھے نا مت روح نکل دی جا میرا ہاتھ پیر تو کو لگے بے ادبی نہ تھی ونجے خدا نہ نرا تھی ونجے عرش والا رب نہ نرا تھی ونجے مسلمانو سنو فرمائے بیٹا ایویں چکرے نے آئے ہن سنو جناب حضرت اسماعیل پاک نے فرمائے ابا ول ایویں کرائے میرے اکھی نگو وی پٹی چڑی واہے اپنے اکھی نگو وی پٹی دے دی واہے پوترا میرے اکھی کیوں بدھے نے اپنے اکھی کیوں پیا بدھے نے ابا جڑا میں زمین دے سمساں میری گردن دے چھری رکھے سو میں تو دا سونا پوترا مطلب میرا چہرے کو ڈاکے تو دل وچ میں اسماعیل دی محبت نہ پیدا تھی ونجے مت قربانی وچ فرق نہ آ ونجے ابا ہی گلوں اکھی بدھ دیو او مسلمانو سنو آخر نتیجہ ایویں تھیا ابراہیم علیہ السلام نے فرمایا پتر ہن تیار تھی قرآن کیا دے فرمایا فلما بلغ معه السعی قال یا بنی انی ارى فی المنام انی اذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين پر میں ابا تیار ہاں میں کو صابرین دی جماعت وچ پیسو پر میں بیٹا تیار تھی قرآن دے فلما اسلم وتلہ للجبین حضرت اسماعیل پاک نے زمین دے پیشانی رکھ چھوڑی اللہ دے پاک خلیل نے چھری چا کے گردن رکھی خالق کائنات نے فرمایا چھری خبردار اگر میں نے نبی اسماعیل دی گردن کو تھوڑی جی خراش آ گئی میرا جہنم دی بھاد نہ سڈے سا مسلمانو خلیل چھری چلے نہ پے مر چھری چل دی نہیں حضرت اسماعیل پاک نے فرمایا ابا کیا وجہ ہے تو تیری چھری کیوں نہیں پے چل دی خلیل پاک نے وہ چھری چا کے پتھر دتے جو ماری پتھر دے دو ٹکڑے ہو گئے پتھر دا جگر پھٹ گیا خلیل پاک بول پے پر میں نے چھری کتنی بے انصاف ہے گیا سخت پتھر ہے ان دے وجود دے ٹکڑے کر چھوڑے نہیں جن ان وجود دی نزاکت دا مقابلہ دنیا دا ریشم بھی نہیں کر سکدا ان دی گردن نے نہیں چل دی اللہ دی قسم چھری نے درخواست پیش کی تھی اللہ میں کو زبان دے وے اج میں تیرے نبی نال گال دا کر گھنا اللہ تیرے نبی نال گال دا کر گھنا چھری کو اللہ نے زبان عطا فرمائی فرمائے خلیل تو چاہنے چاہنے کٹ چھونا جلیلا دے بچا چھونا ہن تیری منا یا جلیل دی منا بر یارو سنو جڑے ویلے حضرت اسماعیل پاک دی گردن نے چھری نہیں چلی نا تے فرمایا ابا میرے ہاتھ چھوڑ دو میرے پیر ہی کھول دو میرے اکھی کھول دو اپنے اکھی کھول دو فرمایا ابا ہن دا اکھی بند کرو فرمایا نا بخیال آگے متا کوئی دشمن اے چا سمجھے کہ پوتر کو زبردستی ذبح پیا کریندا دشمن نہ تانا مارے قربانی داغدار نہ تھی بنگے پر میں نے ابا تو میں کو دیکھ میں تے کو دیکھاں تو رب دی راہ وچ چھری چلا میں رب دی راہ وچ گردن دے
اکبر یا رسول جناب حضرت ابراہیم علیہ السلام نے ہن ایویں چھری چلاون دا ارادہ فرمائے اینو خالق کائنات نے فرمائے جبرائیل جلدی کر بیش وچ دمہ پکڑ اسماعیل کو چھری تلو کڈ گل دمبے کو چھری تلے دے چا جڑے ویلے ایویں تھیا چھری چل گئی خلیل نے دتھا دمہ پھڑکدا پے پتر نال کھیڈدا کھڑے پتر نال کھیڈدا کھڑے حشاش بشاش ایکو جملہ سناونا چاہنا حضرت ابراہیم علیہ السلام رو پن ایویں ایتا سمجھو رس کے ٹر پن پر میں نے میرا بے نیاز اللہ کیا میری قربانی تے کو پسند نہیں آئی میری قربانی تے کو پسند نہیں آئی دمبا دبا ہو گئے پر میرا بیٹا جبا نہیں ہویا اللہ دی قسم یہ جملے علی نے چورن قرآن نے مندر پیش کیتے اللہ سد مرے وانا دینا ہویا ابراہیم او میرا ابراہیم علیہ السلام واپس واللہ گال دا سن میں نے تیرے پت کو ذبا نہ کراونا چاہنا می قد صدقت رؤیا الا کذلک نجزی المحسنین جڑا خواب دیکھے خواب کو سچا کر دکھائی جڑا چھری چلدی پئی خالق کائنات نے آسمان دا دروازہ کھول دتے آسمان دے فرشتے سجدہ دینا چلے گئے چیخ نکل گئی دھار نکل گئی زمین و آسمان دی مخلوق رومن لگ گئی اللہ کیا تری بے نیادی ہے اللہ نبی کو زبا پیا کرے نے اللہ نے فرمایا فرشتو ہن نسو خلیل کو رب نال پیا رے یا پتر نال پیا رے ہن نسو میں نال گال کرو ہائے ہائے متخذ اللہ ابراہیم خلیلا دل ٹھرے یا نہیں ٹھرا میرے بھائیوں مہی اسماعیل دی قربانی دے صدقے اسماعیل پاک دی قربانی دے صدقے اللہ دے نبی دی قربانی دے صدقے ہی مجمع چڑا بندے مگ سیدنا محمد و علی سیدنا و مولانا محمد مبارک وسلم میرا سونا اللہ جو کچھ علم قبول چھ فرما میرا سونا اللہ مسجد کو قیامت تک آباد فرما میرا سونا اللہ جنہاں دوستاں نے مسجد تامن کیتے اللہ قبول چھ فرما اللہ انہاں کو دین عطا فرما دنیا عطا فرما اے اللہ جتنے میرے بھرا ٹورن دلاں دے جتنے نیک ارادن سب پورے چھ فرما اللہ بیماراں کو شفا عطا فرما اللہ بے اولاداں کو نیک اولاد عطا فرما آمین ثم آمین وصلی اللہ تعالی علی خیر خلق لرزا عرش تے ہو